تیری رحمت دی کمی نہیں، تیریاں رحمتاں بڑیاں وسیع نے، سانو ساریاں نو ہی اپنے گھر بیت اللہ اور مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما۔ مکے اور مدینے دے اللہ سیر و سیاحت والے مقام عطا فرما۔ میرے برادر، اللہ رب العالمین نے میری اور تساں دی رشد و ہدایت واسطے، بھلائی واسطے اپنا قرآن نازل فرمایا ہے، اور اس قرآن پاک دے وچوں ایک سورت ہے سورت یوسف، بڑی ہی عام اور معروف اور مشہور سورت ہے۔ میرے خیال دے مطابق کوئی ایسا فرد و بشر نہیں کہ جڑا اس سورت تو متعارف نہ ہوئے۔ 12ویں پارے دے وچ آغاز ہوندا ہے اور 13ویں سپارے دے اندر اختتام ہوندا ہے۔ مکی صورت ہے، 111 آیات اور 12 رکوع ہیں، اور مفسرین نے لکھے ہے 7125 حروف نے۔ جیڑا بندہ ایک دفعہ سورت یوسف دی تلاوت کر دے، اللہ رب العالمین 71,250 نیکیاں عطا فرما دیں۔ تسی یا اساں دوست احباب نے سورت یوسف الحمدللہ تلاوت بھی فرمائی ہے، اور ممکن ہے کئی مرد و خواتین نے ترجمہ بھی پڑھا ہے، اور ممکن ہے اپنے مولانا صاحب کولوں لمبی گفتگو دا سلسلہ یا زیادہ خطبات جمعہ دا سلسلہ اے بھی سماعت فرمایا ہوئے، لیکن میں گنہگار اج اپنی زبان دے وچوں پیغام سورت یوسف یا خلاصہ سورت یوسف بیان کرنا چاہنا، پوری ذمہ داری نال، پوری ضمانت نال، پوری گارنٹی نال اس بات دا اعلان کرنا، جیڑا بھی کوئی مسلمان مومن مرد یا عورت، بچہ یا بوڑھا یا جوان پیغام سورت یوسف نو اپنے دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جائے، یاد کر کے لے جائے اور عمل کرے، یقین جانو اللہ دنیا دے اندر بھی کامیابیاں عطا فرما دے گا، اور آخرت دے اندر بھی اللہ کامیابیاں نال ہمکنار فرما دے گا۔ آؤ میرے برادر، ہاتھ دیاں انگلیاں بھی 5 تے خلاصہ سورت یوسف دے اندر 5 باتاں، پیغام سورت یوسف دے اندر اج دے خطبہ جمعہ دے اندر 5 باتاں اللہ کے دعا کرو، اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ پہلی بات کہ سورت یوسف دا پہلا پیغام ہے عقیدہ توحید۔ پہلا کی پیغام ہے؟ عقیدہ توحید، یعنی ساڈا عقیدہ
اے اللہ دی ذات تے پختہ یقین کامل اور رب دی ذات تو علاوہ ہور کسے دے در تے جانا، بولو ہور کسے دے در تے جانا نہیں۔ حضرت یعقوب علیہ السلام انہوں نے بھی کنوں پکارے ہے، بولو کنوں پکارے ہے؟ اللہ نو۔ اور حضرت یوسف علیہ السلام نے جیل دیاں کال کوٹھڑیاں دے اندر اگر پیغام یوسف اپنے جیل والے ساتھیاں نو پیش کیتا ہے تے او بھی کادا پیش کیتا ہے؟ سب تو پہلے توحید دا پیش کیتا ہے۔ جیڑا بندہ سورت یوسف پڑھے، سورت یوسف دا ترجمہ پڑھے، سورت یوسف دا قصہ سنے، اور اتنا پیارا قصہ ہے کہ حضرت علامہ ابن قیم رحمہ اللہ کہندے نے کہ اللہ پاک نے انہوں احسن القصص آکھے ہے، قرآن پاک دے وچوں سب تو زیادہ خوبصورت اور اچھا قصہ آکھے ہے۔ میں اگر چاہواں تے اس سورت دے وچوں 1000 نکات بیان کر سکنا۔ کتنے؟ 1000۔ اللہ پاک جتھے بھی لیٹے نے قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آؤ بیگم کوٹھیو، اردہ گرد تو آن والے ہو، پیغام سورت یوسف سنو۔ حضرت یعقوب پیغمبر علیہ السلام نو مشکل پیش آئی، دکھ تکلیف آیا تے کی آندے نے؟ فرمایا قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ کیا بات ہے! حضرت بابا جی یعقوب سانو سبق دے کے جا رہے نے کہ عقیدہ توحید جدوں بھی کوئی معاملہ بن جائے اللہ رب العالمین دی ذات نو نہیں چھڑنا تے آندے کینے واللہ المستعان علی ما تصفون۔ اے میرے ہو بیٹے ہو، میرے ہو پترو، اللہ ہی میرا مددگار ہے۔ جو تسی جھوٹ موٹ بیان کیتا ہے، جو تسی میرے سامنے آ کے اپنا قصہ گھڑے ہے بنایا ہے، میرا اللہ ہی مددگار ہے۔ آ دیکھ ذرا یوسف علیہ السلام جیل دیاں کال کوٹھڑیاں نے تے ان دے اندر اعلان کر رہے نے اور توحید دا اعلان کر رہے نے۔ بیگم کوٹیا اردہ گرد تو آن والے عقیدہ توحید تو بغیر دنیا دے اندر بھی کامیابی نہیں، عقیدہ توحید تو بغیر قبر دے اندر بھی کامیابی نہیں، عقیدہ توحید تو بغیر حشر دے اندر بھی کامیابی نہیں، عقیدہ توحید تو بغیر جنت دا داخلہ بھی ناممکن ہے۔ تے اللہ دے نالی یاریاں لال ہے تے حضرت یوسف پیغمبر پیغام دے رہنے فرماندے نے وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائِي ابراہیم و اسحاق و یعقوب ما کان لنا ان نشرک باللہ من شیء ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولکن اکثر الناس لا یشکرون۔
فرماندے نے میں اپنے باباؤ اجداد اپنے باپ ابراہیم دے دین دی اتباع کیتی ہے، اپنے باپ حضرت اسحاق اور حضرت یعقوب دے دین دی اتباع کیتی ہے، اور اعلان کر رہنے کہہ رہنے ما کان لنا ان نشرک باللہ من شیء، ساڈے تا لائق ہی نہیں یا ساڈے عباد قابل ہی نہیں کہ اسی اللہ نال کچھ بھی شرک کریے۔ اور میرے برادر تے میری ماں بہن، پیغام سورت یوسف پہلی بات دس دی ہے یا سورت یوسف دا پہلا پیغام ہے کہ اللہ نال شرک کدی نہیں کرنا، جویں بابا جی ابراہیم نے رب نال شرک نہیں کیتا، وما کان من المشرکین، بابا جی اسحاق نے شرک نہیں کیتا اور بابا جی یعقوب نے شرک نہیں کیتا، اور حضرت یوسف پیغمبر بھی فرما رہے ہیں کہ ما کان لنا ان نشرک باللہ من شیء ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولکن اکثر الناس لا یشکرون۔ بھئی کنوں پکارنا ہے؟ اچھی بولو، کنوں پکارنا ہے؟ اللہ نو۔ جدوں بھی کوئی مسئلہ بن جائے دنیا دے اندر رہندے ہوئے ہاں، کوئی بھی مسئلہ آ جائے تے کنوں پکارنا ہے؟ اللہ نو۔ حضرت یوسف پیغمبر دا انداز بڑا پیار ہے، تھوڑا جا تعارف کروا کے اپنے باپ دا، اپنے دادے دا اور اپنے تائے دا اور اپنے چاچے دا تعارف کروا کے اور اپنے پردادے دا تعارف کروا کے پھر اعلان کر دینے یا صاحبی السجنی ارباب متفرقون ام اللہ الواحد القہار۔ کیوں بھائی؟ ایک کوئی رب جڑا واحد بھی ہے تے اللہ بھی ہے تے قہار بھی ہے، او بہتر ہے یا جڑے تسی جدا جدا رب بنائے نے اے بہتر نے؟ میرے برادر میں اج اے پیغام دے کے جانا چاہنا، بابا جی یعقوب علیہ السلام تے مشکل وقت آیا، اج ساڑھے دے وقت پیش آ جائے تے اسی بیگم کوٹ دا کوئی پیر فقیر نہیں چھڑ دے، اسی جناب کوئی دربار نہیں چھڑ دے، اسی کوئی دنیا جہان دا آسرا نہیں چھڑ دے، لیکن بابا جی یعقوب علیہ السلام نے اگر مددہ منگیاں نے تے اللہ رب العالمین کولوں فرما رہے نے واللہ المستعان علی ما تصفون۔ اے اللہ ہی مددگار ہے۔ آؤ میرے برادر، میں پیغام یوسف دے اندر پہلا پیغام اے دینا چاہنا کہ عقیدہ توحید اپنا لے۔ بابا جی ابراہیم توحید پرست نے، بابا جی اسحاق توحید پرست نے، بابا جی یعقوب بھی توحید پرست نے، اور بابا جی حضرت یوسف علیہ السلام ان دی اولاد وچوں توحید پرست نے، اور توحید دا اعلان کر رہے نے، لوگاں نو سمجھ آ رہے نے تے اے بات سمجھ اندر آئی۔ اگر سورت یوسف سنن ہے، اگر سورت یوسف دا قصہ سنن ہے، اگر یوسف علیہ السلام دا قصہ پڑھن ہے، اگر مزے لے لے کے ایک جمعہ نہیں بلکہ کئی جمعہ دے اندر ایک خطبات دے اندر اتناب واقعہ سنن ہے، تے پھر سارے نالوں پہلی بات ہے اپنا عقیدہ ٹھیک کر لے، اپنا نظریہ ٹھیک کر لے۔ حضرت یعقوب پیغمبر طرح اگر کدی بیٹا کولوں جدا ہو جائے پتہ نہ چلے کدھر گیا تے مددہ کنے کولوں منگنیاں نے؟ اللہ رب العالمین کولوں منگنیاں نے۔ اور اگر اسی طرح اللہ اولادی نہ دے تے رب آزمائش کر لوے تے اولاد کن
کندے کولوں منگنی ہے؟ اللہ رب العالمین دے کولوں منگنی ہے۔ اور اسی طرح اگر کدی بیماریاں دی آزمائش آ جائے، بیمار ہو جائے، تے حضرت ایوب پیغمبر نو دیکھنا ہے اور بیماریاں کولوں شفا کندے کولوں منگنی ہے؟ اللہ رب العالمین کولوں منگنی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ۔ میرے برادر، اے پیغام سورت یوسف ہے، اے سورت یوسف دا پہلا پیغام ہے کہ عقیدہ توحید ہے، رب دا ہی نام لینا ہے، اللہ رب العالمین نو ہی پکارنا ہے۔ اور میرے برادر، میری ماں تے بہن، دوسرا پیغام سماعت فرمانا۔ اور دوسرا پیغام کی ہے کہ جدوں آزمائش آ جائے تے جویں بابا جی یعقوب آزمائش تے پورا اترے نے، اور جویں حضرت یوسف پیغمبر نے آزمائش والے دن نہیں، مہینے نہیں، بلکہ کئی سال پورے کیتے نے اور بڑے آسن انداز دے اندر پورے کیتے نے۔ ایویں تیرے تے میرے تے بھی اگر آزمائش آ جائے تے آزمائش تے پورا اترنا ہے۔ واہ بابا جی یعقوب علیہ السلام، اے توجہ فرمانا، اے سانو پیغام دے گئے نے۔ اصل بات ہے سی کہ اسی سورت یوسف نو پڑھ دے اور بار بار سن دے اور بار بار سمجھ دے اور ان دے پیغام نو سمجھ دے۔ اے دوسرا سورت یوسف دا پیغام ہی صبر جمیل۔ آزمائش آندی ہے، تکلیفاں آندیاں نے، پریشانیاں آندیاں نے، دکھ درد آندے نے، بیماریاں آندیاں نے، جوانی دے اندر بچیاں دے ماں باپ ٹر جاندے نے اور چھوٹے چھوٹے بچے چھڈ کے ماں باپ دنیا تو چلے جاندے نے، بڑھاپے دے اندر ماں باپ دنیا تو چلے جاندے نے۔ لیکن میرے برادر، صبر دا پہلو دامن کدی بھی چھڈنا نہیں۔ بابا جی کی آندے نے بل سولت لکم انفسکم امرا وصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ اور کیسا انداز ہے اللہ رب العالمین نے قرآن حکیم دے اندر جدو یوسف پیغمبر جدا ہوئے نے تے ادو بھی کہندے نے فصبر جمیل، اے پترو میرا تے صبر ہے اور میں صبر دا دامن نہیں چھڈنا۔ اور جدو بنیامین بیٹا جدا ہویا ہے اور اے نگاہ تو اوجل ہویا ہے اور واپس نہیں آیا، ادو بھی آندے نے فصبر جمیل۔ اے میرے او پترو، میرا تے صبر ہی ہے۔ اے سورت یوسف پیغام دے رہی ہے، دکھاں دے پہاڑ ٹوٹ پین اور تکلیفاں آ جان، پریشانیاں آ جان، بیماریاں دے اندر گھیرے آ جائیں، کیس کوئی چڑھ جائے یا لگ جائے، یا جناب کوئی تیرا پیارا دنیا تو ٹر جائے جنوں تو بڑا چاہنا ہے، جن دے نال بڑا پیار کرنا ہے، ماں پیار تے لاڈ کرن والی ٹر جائے، باپ محبت جایا ٹر جائے، تے جناب کی کرنا ہے؟ صبر کرنا ہے، اور ایسا صبر کرنا ہے جیسا حضرت یعقوب پیغمبر نے صبر کیتا ہے، اور ایسا صبر کرنا ہے جیسا حضرت یوسف پیغمبر نے صبر کیتا ہے۔ اور میرے برادر، میں پیغام دینا چاہنا، اور جوانوں میں بات اگے ذرا کھل کے علیحدہ کرنے والا، لیکن میں پیغام دینا چاہنا کہ حضرت یوسف پیغمبر نے بھی برائی کولوں بچ کے بڑا وڈا صبر دا پیغام دیتا ہے کہ صبر کرنا، صبر کرنا، صبر کرنا۔ اور میں اے بات بھی دسدا جاواں کہ صبر دیاں تین قسماں نے، نیکی کرنا اور نیکی تے ہمیشگی اختیار کرنا اور اندے تے دوام اختیار کرنا، اے صبر دی پہلی قسم ہے۔ اور برائی
अच्छाई कोलों बचना और बुराई दे कोलों जनाब बुराई ना करना और लज्जत और आशनाई कोलों बचना। इस सबर दी दूसरी किस्म है। और तीसरी सबर दी ओ किस्म है कि दुख आ जाए, तकलीफ आ जाए, मुसीबत आ जाए, परेशानी आ जाए, उनदे ते सबर करना। असबरो अलल मुसीबा व अलाइम, दुख दर्द ते मुसीबतां ते सबर करना। ये तीसरी और इस सबर दा दामन नहीं छड़ना। पहला पैगाम सूरत यूसुफ है कि अकीदा तौहीद अपनाना है और अकीदा तौहीद बाबा जी इब्राहिम जैसा, अकीदा तौहीद बाबा जी इसहाक जैसा, अकीदा तौहीद हजरत याकूब जैसा, अकीदा तौहीद हजरत यूसुफ जैसा, अकीदा तौहीद हजरत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जैसा। और दूसरा पैगाम यूसुफ है वे कि सबर करना, सबर का दामन अपने हाथों नहीं छड़ना। और मैं अलल ऐलान कहना, अज दे खुतबा जुमा दे अंदर ऐलान करना कि मेरे बरादर सबर करना तेरा काम है, नतीजा दे देना मेरे रब्बुल आलमीन दा काम है। कोई भी मामला बन जाए सबर करके वेख ते फिर वेख उनका नतीजा और रिजल्ट की मिलता है। कदी भी बंदे दा सबर कीता जाया नहीं जे जांदा। किवें जाया नहीं जांदा? अल्लाहु अकबर, गौर करना, मैं दिन गुजर गए ने, महीने गुजर गए ने, साल गुजर गए ने, बाबा जी याकूब ने सबर कीता ते उस सबर दा नतीजा ये निकले कि अल्लाह रब्बुल आलमीन ने यूसुफ अलैहिस्सलाम नाल और हजरत बिन्यामीन नाल मुलाकातां करवा दित्तियां ने। इन्ना हौसला है वे भाई, इन्ना हौसला है वे। रब दी रहमत तो ना उम्मीद भाई, रब दी रहमत तो ना उम्मीद नहीं होना। हजरत याकूब पैगंबर कहते ने कि भाई मेरे ओ पुत्रो, अल्लाह दी रहमत तो ना उम्मीद ना होवो, रब दी रहमत तो ना उम्मीद काफिर ते गैर मुस्लिम हुंदे ने, कदी भी मोमिन रब दी रहमत तो ना उम्मीद हुंदा नहीं। अलैहि तवक्कलतु व अलैहि फलयतवक्कलिल मुतवक्किलून, मैं अपने रब ते भरोसा कीता है। सबर करना तेरा काम है ते नतीजा देना ऐ बोलो किंदा काम है? अल्लाह दा काम है। कोई भी मुश्किल पेश आ जाए, कोई भी परेशानी आ जाए, कोई भी दुख आ जाए, ते मेरे बरादर सबर वाला दामन छड़ना नहीं। रब दी आजमाइश ते पूरा उतरना। आओ मैं दसा, अगर आजमाइश आ जाए, जे रब दे नेड़े हो जाइए, फिर समझ लो आजमाइश दे अंदर कामयाब हो रहे हैं। और अगर आजमाइश आ जाए ते रब दा नाम ही निकल जाए, अल्लाह तो दूर हो जाइए, फिर समझ लो असी आजमाइश दे अंदर नाकाम ते नामुरादा। मेरे बरादर पैगाम सूरत यूसुफ दा दूसरा पॉइंट या दूसरा नुकता एवे कि सबर करना। और तीसरी बात, आ मेरे बरादर, जे तू खरा, जे तू सच्चा, जे तू ठीक है, जे तू जनाब एक बेहतरीन किरदार अदा कर रहे हैं, ते सारी दुनिया भी मिल के ढिल ला ले, तेनू नीवा नहीं कर सकती। ऐ बात मेरी नोट करके लै जा, तवज्जो कर, ध्यान कर, मेरे वाल वेख भी ते मेरी बात नू गौर दे नाल सुन भी कि जे तू सच्चा, जे तू अंदरों खरा ते तेनू दुनिया ते नीवा करने वाले नीवा कर सकते, तेनू नीचा कर सकते, ऐ तेनू नाकाम कर सकते नहीं। आओ ऐ जे पैगामे सूरत यूसुफ, असी पता ही की करने, माड़ा जा कोई मामला हो जाए ना, ते कोई हसद करे, कोई बुगज करे, कोई साढ़े नाल शरीका पाले, ते असी ओने नाल शरीका पालने ते वट वलावे कढ़ने शुरू कर देने और कोशिश करने कि जिवें ए कर रहे इवें इहदे नाल करिए।
لیکن پیغام سورت یوسف کی ہے کہ نہ جنہ کوئی مردی ٹل لا لے تسی آپ دا لیول ٹھیک رکھو، تسی اپنا معاملہ ٹھیک رکھو، اللہ رب العالمین تانوں کدی گرن دے گا، کدی بھی گرن دے گا نہیں۔ حضرت مولانا قاری صہیب احمد میر محمدی حافظہ اللہ زندگی دے اندر برکتاں عطا فرما دے، او کیا کر دے نے بڑا پیارا جملہ آندے نے، اگر تو کوئی ایک وٹا مارے تے وٹے نو پیر تھلے دے لے ان دے اتے کھڑا ہو جا تو اگے نالوں بھی اچا ہو گئے ہیں۔ اگر کوئی تینوں دوسرا وٹا مارے تے اس وٹے نو بھی پیر تھلے دے لے تے ہور اچا ہو گئے ہیں۔ او میرے برادر، حسد کرن والے، انات تے بغض رکھن والے، تنگ کرن والے، شریکہ پالن والے شیطانی کردار ادا کر دے رہن گے، تو رحمانی کردار ادا کر تے اللہ تینوں مقام دیندہ رہے گا۔ کیوں بھی گل بندی ہے کہ نہیں؟ ایتھے ایک گل سمجھاواں، اے دے پیغام، اے دے قرآن دا خلاصہ یا قرآنی سورت دا خلاصہ کہ پتہ بھی لگ جائے نا کہ فلانا بندہ میرے نال ویر ویار ہے تے ان دا جواب دینا نہیں، انہوں دسنا نہیں، انہوں پوچھنا نہیں۔ تسی آنکھوں کے کتھے لکھے ہیں؟ آؤ میں دلیل دینا، حضرت محمد صلی اللہ علیہ وسلم یہود و نصارہ یہودیاں نے ٹل لایا، نبی پاک دی دعوت روک سکے؟ اے بولو، نبی پاک دی دعوت روک سکے؟ نہیں۔ نبی پاک دی شان کٹ کر سکے؟ نہیں۔ آپ دا مقام گرا سکے؟ نہیں۔ انہاں نے سوچیا ہن انج گل نہیں بن دی، انہاں تے جادو کر دئیے، جدوں کسے دا اور کوئی چارہ نہ چلے تے پھر او آخری حربہ اے استعمال کر دے۔ انہاں نے جادو کر دیتا ہے۔ اللہ رب العالمین، اللہ پاک نے آسمان تو نبی پاک تے آخری 2 سورتاں نازل فرمائیاں نے، وہی نازل فرمائی ہے اور نحلی آکے ہے، اے میرے پیارے محمد صلی اللہ علیہ وسلم، فلاں کنویں دے اندر وال نے انہاں دے اتے جادو کیتا گیا ہے۔ انہاں دیاں 11 آیتاں نے، آپ ایک ایک آیت پڑھ دینے اور ایک ایک گرا کھول دے جا رہے نے۔ اللہ رب العالمین نے جادو دے اثرات تو محفوظ فرما لے ہے، اللہ نے جادو بھی دور کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے ایک واری بھی یہودیاں نو بلا کے پوچھیا نہیں، پوچھئے آپ نے آکھیا تسی میرے تے جادو کیوں کیتے یا تسی میرے تے جادو کر دیتے؟ نہ میرے برادر، اے پیغام سورت یوسف سن، سکے پراواں نے خود دے اندر سٹ دیتے، اللہ دا امر سمجھ کے، رب دی تقدیر سمجھ کے خود دے اندر پیغام سورت یوسف ہے کہ حوصلہ کیتے ہے، صبر کیتے ہے، مصر دے بازاراں دے اندر غلام بن کے وک گئے نے اور غلام بن کے رہ رہے نے، پھر بھی کی کیتے ہے؟ حوصلہ کیتے ہے، صبر کیتے ہے۔ یعنی کہ کوئی جنہ مرضی گرانا چاہے، اگر رب نہ گرانا چاہے تے کدی بھی کوئی بندے نو گرا سکدا؟ بولو، کوئی گرا سکدا نہیں۔ کوئی بندے دی گڈی لا ہی نہیں سکدا۔ اے میرے برادر، اے اگر تیرے دل دے اندر بات نقش ہو جائے، تینوں جنہیں بھی دکھ آن، تکلیفاں آن، پریشانیاں آن، کوئی بھی دنیا جہان تے مسئلہ بنے تو رب نال اپنا عقیدہ ٹھیک کر لے، صبر کرے اور کدی بھی کسے دے اگے بھی اظہار نہ کرے تے کامیابیاں دین والا کون ہے؟ بولو کون ہے؟ اللہ۔ انہوں نے کھوچ سٹے تے اللہ نے کھوچو کڈ کے تخت مصر دا بادشاہ بنا دیتے۔ آؤ میرے برادر، سورت یوسف دا چوتھا پیغام
چوتھا پیغام کہ زنا نہیں کرنا، کی نہیں کرنا، بدکاری دا ارتکاب نہیں کرنا۔ اے سورت یوسف دا چوتھا پیغام ہے کہ زنا تے بدکاری نہیں کرنی۔ اور اندازہ لاؤ حضرت یوسف پیغمبر علیہ السلام اللہ نے جوانی عطا فرمائی ہے، صحت عطا فرمائی ہے، بدکاری دا موقع نصیب فرمایا ہے، لیکن کی صورت یوسف دس رہی ہے؟ اے میں کدی منفی پیغام نہیں دیتا، وگرنہ میں کہاں کہ بدکاری کرے تے صورت یوسف بھی پڑھے، بدکاری کرے زناکاری دا ارتکاب کرے تے حضرت یوسف علیہ السلام دا قصہ بھی پڑھے تے کدی بھی کامیابی ہو سکتی نہیں۔ جوانوں، میرے بیٹوں اور بیٹیوں، ماں اور بہنوں اور دوستوں اور بزرگوں، پیغام سورت یوسف اے وے کہ زندگی دے اندر کدی بھی بدکاری دا ارتکاب کرنا نہیں۔ ایک ارتکاب کرنا تے دور دی گلے، کدی موقع بھی مل جائے تے پھر بھی اندے نیڑے جانا نہیں، ایک کام کرنا نہیں۔ حضرت یوسف پیغمبر اللہ دا قرآن بیان کر رہے ہیں، وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله۔ اے پیغام سورت یوسف، حضرت یوسف پیغمبر نو اپنے گھر اندر والے اور دروازے بند کر لینے، اور وقالت حیت لک، برائی دی عورت دعوت دے رہی ہے۔ حضرت یوسف پیغمبر آندے نے نی بی بی قال معاذ اللہ، اللہ دی پناہ، انہو ربی احسن مثوایا انہو لا یفلح الظالمون۔ میرے رب نے مینو بڑا اچھا ٹھکانہ عطا فرمایا تے جڑے بدکاری دا ارتکاب کر دینے، ظلم کر دینے، ظالم لوگ کدی بھی کامیاب نہیں ہویا کر دے۔ حضرت یوسف پیغمبر مینو تے تینوں پیغام دے رہنے کہ زندگی دے موڑ تے کدی بھی بدکاری دا موقع بھی بن جائے تے پھر بھی بدکاری دے نیڑے نہیں جانا، زنا نہیں کرنا۔ اے آ میرے برادر، آج دے خطبہ جمعہ دے اندر میں پیغام دینا چاہنا کہ جدوں گھروں باہر نکلے، قرآن دس دے کہ دو قسم دیاں بیبیاں دے نال واسطہ پہندے۔ ایک بی بی بدکار ہے، گناہ دی دعوت دین والی ہے، برائی دی دعوت دین والی ہے، تے اندے نال جڑا سلوک کرنا ہے او حضرت یوسف پیغمبر دی سیرت دے تحت کرنا ہے، اور آکھنا ہے قال معاذ اللہ، کہ اللہ دی پناہ اے بی بی، اللہ نے اس بات دا حکم نہیں دیتا، رب نے منع کیتا ہے تے میں اس کام دے قریب نہیں جانا۔ اور دوسری او بی بی کہ جڑی شرم و حیا والی ہے، قرآن آندا ہے تمشی علی استحیاء، کہ اس شرم و حیا والی ہے۔ حضرت موسیٰ پیغمبر علیہ السلام نے انہاں دیاں بکریاں نو پانی پلایا تے باپ نے دوبارہ
ادارہ کلے ہے کہ جاؤ اس بندے نو بھلا کر کے لے کے آؤ، اور شرم و حیا نال چل دیے تے اللہ دا قرآن آندائی کہ اندے نال اگر سلوک کرنے تے موسیٰ پیغمبر جیسا سلوک کرنے۔ کیوں بھئی باہر نکلو گے کہ ہجیاں بیبیاں نال واسطہ پہنے، یا بدکار ہے تو یا بڑی عزت والی ہے، شرم والی ہے، حیا والی ہے۔ اگر بدکار ہے تو یوسف علیہ السلام جیسا کردار پیش کر، اور اگر شرم و حیا والی ہے تو پھر حضرت موسیٰ علیہ السلام جیسا کردار پیش کر۔ آؤ پیغام سورت یوسف اپنی انگلیاں تے شمار کر لو، اور اینا پنجا باتاں نو اپنے دل دیاں تختیاں تے نوٹ کر لو۔ تسی بھی سن رہے ہو تے میں بھی سنا رہے ہاں، پتہ لگ رہا ہے کہ اینا چیزاں تے عمل کریے تے اللہ دنیا دے اندر بھی کامیابی عطا فرما دیندے نے، اور آخرت دے اندر بھی اللہ جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ پہلی بات عقیدہ توحید، اور دوسری بات صبر جمیل، اور تیسری بات دنیا جنہ مرضی شریکہ پال لے تو جواب نہیں دینا، اللہ تینوں عزتاں عطا فرمائے گا، کنویں وچوں کٹ کے تخت مصر تے بٹھائے گا۔ اور چوتھی بات کہ زناکاری اور بدکاری دے قریب نہیں جانا۔ اور آؤ پنجویں بات دسن لگا میرے برادر، میری ماں بہن، آج پنجواں پیغام یوسف میں گنہگار کولوں سن لے تے عمل کر لے، دنیا دا بھی بیڑا پار ہو جاؤ گا تے آخرت دے اندر بھی کامیاب ہو جائے گا۔ پنجواں پیغام ہے وے کہ یعقوبی بن جاؤ تے یوسفی بن جاؤ۔ گل تو انہوں سمجھ نہیں آئی، کیوں بھلا سمجھ نہیں آئی؟ یعقوبی بن جاؤ کہ حضرت یعقوب پیغمبر نے اپنے بیٹیاں نو کی کر دیتا ہے؟ اے بولو کی کیتا ہے؟ معاف کر دیتا ہے۔ کی کر دیتا ہے؟ معاف کر دیتا ہے۔ تے تسی بھی ذرا کدی اپنی اولاداں نو معاف کر دیا کرو، وعدہ کاٹا ہو جاندہ ہے نا، معاملات بکھر جاندے نے، کوئی نہ کوئی مسئلہ بن جاندہ ہے۔ آؤ دوسرے نمبر تھے یوسفی بن جاؤ۔ یوسف علیہ السلام نے بھی کی کیتا ہے؟ اپنے بھائیاں نو، اے بولو اپنے بھائیاں نو، اے بول دے نہیں دے نہ کرے ہجے بول پو، خطیب بلاوے بولن چ کوئی حرج نہیں، میں تو آڈے نال مخاطب ہو رہے ہیں کہ یعقوبی بن جاؤ تے بولو یوسفی بن جاؤ۔ یعقوب علیہ السلام نے اپنی اولاد نو کی کیتا ہے؟ معاف کر دیتا ہے۔ اور حضرت یوسف علیہ السلام نے اپنے بھائیاں نو کی کر دیتا ہے؟ بولو معاف کر دیتا ہے۔ آندے نے لا تسریبا علیکم اليوم، لا تسریبا علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ میں سوال کرنا، میں پوچھنا، دوستو، بزرگوں، نوجوانوں، میریو ماں اور بہنوں، کیا تو آڑے وچوں کوئی ایسا ہے وے کہ جندے تے اوندے پراواں نے اینا ظلم کیتا ہوئے جنہ ظلم حضرت یوسف پیغمبر تے اوندے بھائیاں نے کیتا ہے؟ تے حضرت یوسف پیغمبر نے حسد برداشت کیتا ہے، ظلم برداشت کیتا ہے، سارے شریکے برداشت کیتے نے، تے پھر بھی اعلان کر دیتا ہے کہ لا تسریبا علیکم اليوم، کہ اج تواڈے لی کوئی پریشانی نہیں، اج تواڈے تے کوئی پابندی نہیں، اج تواڈے لی کوئی ٹینشن نہیں۔ اور جاؤ یغفر اللہ لکم، اللہ بھی تانوں معاف کرے تے میں بھی معاف کر دیتا ہے، وہو ارحم الراحمین۔ اگر
तुहाडे विचों भी कोई ऐसा है वे कि जिंदे ते यूसुफ अलैहिस्सलाम दे भाइयां ने जिन्ना जुल्म कीता उंदे ते भी भरावां ने इन्ना ही जुल्म कीता। मेरे ख्याल दे अंदर कोई भी मौजूद नहीं, लेकिन अज असी किस्सा बड़ी लज्जत नाल सुनने आ, बड़े सुकून ते आराम नाल सुनने आ, बड़े हौसले नाल सुनने आ और लज्जत ते आशनाई लै लै के सुनने आ। लेकिन मेरे बरादर अज दे खुतबे जुमा दा एक खुलासा भी समझ ले, ए पैगाम भी समझ ले और ए दरस ते सबक भी लै जा कि याकूबी बन जाओ ते यूसुफी बन जाओ। भैना भरावां ने जिन्ने भी जुल्म ठाए ने, भैना भरावां ने जिन्ने भी शरीके पाले ने, भाइयां भाइयां ने जिन्ने भी वैल वक्त पिटे ने, अज तुसी आम माफी दा ऐलान कर दे हो ते अल्लाह तुहानू होर कामयाबियां अता फरमा देगा। क्यों भी है वे कोई ऐसा बंदा है वे कि जेड़ा अज दे खुतबे जुमा तो बाद ए ऐलान करे कि मैं हजरत याकूब अलैहिस्सलाम दी तरह अज तो बाद ऐलान करना कि मेरे बच्चों को जिन्नियां भी कमियां कुताइयां होइयां ने ला तसरीबा अलैकुमुल यौम कह के मैं अपनी औलाद नू माफ कर दिता है। कोई भाई ऐसा है वे कि मेरे भाइयों ने जितना भी मेरे ते जुल्म कीता है मैं अज ऐलान करना कि मैं अपने अज भैनां ते भाइयों नू सारियां नू माफ कर दिता है। आओ जेड़ा भी कामयाब होना चाहता है बोलो की करे, ए ऐलान करे, की करे, ए ऐलान करे, याकूबी बन जाए, यूसुफी बन जाए ते मेरे बरादर कामयाबियां तुहाडे पैर चुमणगी, कामयाबियां तुहाडे कदम चुमणगियां, इज्जतां तुहाडे घर दे अंदर नस नस के आणगियां, भज भज के आणगियां। असल मसला ही है वे कि असी की करने जो कोई साडे नाल कर दे असी फिर उहदे नाल अगों करने हैं, जिंदी वजह करके मामला खराब होंदा है ते फिर अल्लाह इज्जत की बजाय जिल्लत का सामना करना पैंदा है। जे मेरे बरादर कोई करे, कोई औलाद करे याकूब अलैहिस्सलाम दी औलाद जैसा सलूक ते बाप फिर भी सबर करे, हौसला करे ते वेखो अल्लाह ने दोनों बेटियां नाल ही मुलाकात करवा दी और भाइयों ने हसद कीता ते बहुत कुछ कीता ते अल्लाह ने उसे हसद की बुनियाद ते जिहड़ा सानू नजर नहीं आ रहा, अल्लाह ने तख्ते मिस्र अता फरमा दिता है, बादशाही अता फरमा दी, नबुव्वत अता फरमा दी और दुनिया के अंदर भी कामयाबी अता फरमा दी और आखिरत के अंदर भी कामयाबी नल चार चन्न ला दिते। आओ मेरे बरादर अगर तुसी भी चाहते हो कामयाबियां मिलन, कामरानियां मिलन, 5 बातां अकीदा तौहीद, नंबर 2 याकूब ते यूसुफ दा सबरे जमील ते नंबर 3 कोई जिन्ना भी गिराना चाहे बंदे नो कदी नीवा नहीं जे कर सकदा, नंबर 4 बदकारी ना करे जे, जनाकारी ना करे जे, जिल्लतां दा सामना करना पैंदा और नंबर 5 याकूब अलैहिस्सलाम दी तरह अगर बाप हो अपनी औलाद नो माफ कर दे हो और हजरत यूसुफ पैगंबर दी तरह अगर तुसी भाई हो ते अपने भाइयों नो माफ कर दे हो। ऐ पैगाम काल ला तसरीबा अलैकुमुल यौम यगफिरुल्लाहु लकुम वहुवा अरहमुर राहिमीन। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।